واشی تینوں کلمہ پڑھاواں گا، پہلو منو میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا۔ جدو انہیں داستان شروع کی تھی تے نبی دے صبر دے بندن ٹوٹ گئے، میرے نبی چیخا مار مار کے رون لگ پہ، داڑھی تر ہو گئی۔ آقا فرماندے نے اوے واشی تینوں میں کلمہ پڑھا دینا وہاں، لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی، جدو تینوں ویکھاں گا منو میرا چاچا امیر حمزہ یاد آئے گا۔ بڑے اوکھے وقت میں کسے نو معاف کرنا، صلہ رحمی کرنا، اجے اے زخم اجے تازہ ہی ہے تے ایک ہور کئی دی آگیا ہے، یہ دانا حبار بن اسود ہے۔ یہ کون ہے جنہیں نبی دی زینب بیٹی نو نیزہ ماریا سی تے پیٹ چو بچہ ساکت ہو گیا، بیٹیاں والے ہو تیاں دے دکھ برداشت نہیں ہوندے۔ جس ماں باپ دی بیٹی دکھی ہوئے وہ ماں پہ گلیاں دے ککھ بن جاندے نے۔ جدو تی زینب دا قاتل ہوندا ہے تے نبی دیاں ہچکیاں بج گئیاں، صحابہ دے نے پیغمبر نے رو رو کے دھاڑی تر کر لئی تے آپ انہوں بھی فرما دے نے اے بار تینوں میں کلمہ پڑھا دینا، میری آنکھاں دے سامنے نہ آئی، منوں میری بیٹی زینب دا ظلم یاد آ جائے گا۔ تے ابو بکر کولوں دی ننگے امیہ دا ظلم ویک کے ابو بکر دیا چیخاں نکل گئیاں تے جا کے آندے نے محبوب جی آج تے امیہ نے اخیر کر چھڑیے۔ آقا فرماندے نے ابو بکر جا جا کے بلال نو کہہ آہد ہولی کہہ لیا کر، اچھی نہ کھیا کر، اچھی کہم تو مار دے۔ ابو بکر آندے نے بلال تیرے آقا نے فرمایا کہ تو آہد ہولی کہہ لیا کر، تے بلال آندے نے ابو بکر میرے جا کے آقا نو سنا دیں پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی۔ بڑا تنگ کیتا ہے کافرہ نے، انہیں چھڑ کے نس گئے تے جڑا اتھو مال غنیمت ملے ہے میرے نبی نے انہاں نو دے چھڑیا جڑے نویں مسلمان ہوئے نے تے کچھ انصاری مہاجر صحابہ آندے نے لو ساڑیاں تلواراں نالو خون بھی نہیں سکھیا تے نبی نے مال پہلیا نو دے چھڑیا ہے۔ آسمان تو جبریل ہوندے نے آندے نے محبوب جی اے تھوڑے یار ویکھو کی گلاں پہ کر دے نے۔ نبی علیہ السلام نے سارے انو کٹھا کر لیا ہے، فرمایا میرے صحابیو تسی کنگال سو میری وجہ تو اللہ نے غنی کیتا ہے، تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے تھانو ہدایت دیتی، تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے پیار پا دیتا۔ ہن تسی منو آکھو جدو تو مدینے آیا سہ تینو رہن واسطے تھا کو نہیں سی دیندا سا رہن واسطے تھا دیتی، تھا دے نہیں تے چوتھی گل لے وے الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منحال لے جان تسی آمینہ دلال لے جاؤ۔ ربی شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ دی آواز کھولو۔ رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق مالک رازق
داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم اور کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ صاحبوں اور ساتھیوں، میرے ذمہ میرے بھائی عمران صاحب نے مضمون لگایا صلہ رحمی، اور میں انشاءاللہ تعالی اس مضمون نو مد نظر رکھ دیا سورہ نساء دی پہلی آیت پڑھی۔ نبی علیہ السلام جدو نکاح پڑھان دے یا عام خطبہ دین دے، مثلا جمعہ دا خطبہ دین دے، جمعے تو ہٹ کے آپ کوئی تقریر یا واز کر دے، قرآن دیاں یہ 4 آیات پڑھ دے جنہ دے اندر دوسرا نمبر اس آیت ہے۔ پہلی آیت یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، اے ایمان والے ہو اللہ دے کولو ڈر جاؤ جس طرح ڈرن دا حق ہے، تسی اس حال دے اندر تسی دنیا تو جاؤ کہ تسی مسلمان ہو۔ اتھے ایمان والے نے مخاطب کیتا ہے، اور اس جگہ تے کہا یا ایھا الناس، اے دنیا دے لوگو، او پتر بھائی ہوئے اٹھنا بیٹھنا بند کر دے، اے دنیا دے لوگو اس رب دے کولو ڈر جاؤ، ستقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، جنہیں توانو ایک جان چو پیدا کیتا ہے۔ سب تو پہلے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا اللہ نے بغیر ماں تے بغیر باپ تو، یعنی وہ رب العالمین جڑا ہے انسان نو پیدا کرنے واسطے او ماں باپ دا مرد تے عورت دا محتاج نہیں۔ اللہ نے بغیر ماں باپ تو حضرت آدم نو بنایا، اور بغیر باپ تو اللہ نے حضرت عیسیٰ نو بنایا۔ نجران دے کو 25-30 یہودی ہے عیسائی پادری نبی علیہ السلام کو آگئے، کہنے لگے جی تسی آندے ہو میں اللہ دا نبی ہیں، جی کہنا ہوا میں ہے بھی نبی ہیں، کہنے لگے ساڑھے ایک سوال دا جواب دے دیو اسی تھوڑا کلمہ پڑھ لیں۔ نبی علیہ السلام نے فرمایا دسو بھئی حضرت عیسیٰ دے باپ دا نام دس دو اسی تھوڑا کلمہ پڑھ لیں۔ نبی علیہ السلام بڑے پریشان ہو گئے، جدو انہاں یہ سوال کی تھا نا تو بڑے پریشان ہو گئے، بھئی عیسیٰ دا باپ تے ہے کونی میں نام کی دس، اتو آواز آئی انہا مسئلہ عیسیٰ عند اللہ کمثل آدم، میرے محبوب انہاں نے 2 ٹوک کہو، آدم دا ماں تے باپ تسی پیش کر دیو، عیسیٰ دا باپ میں پیش کر دیو۔ کہنے لگے جی حضرت آدم دا دے ماں پہ بھی کوئی نہیں، فرمایا محبوب انہاں نے کہنا جیڑا رب بغیر ماں باپ تو آدم نو پیدا کر سکتا ہے، وہ بغیر باپ تو عیسیٰ نو پیدا کرن تے قادر نہیں، وہ قادر ہے علی کل شیء قدیر۔ حضرت آدم نو پیدا کرن تو بعد کیونکہ من نفس واحدہ ایک جان، وہ جان کیڑی ہے حضرت آدم علیہ السلام، آدم دی کھبی پسلی دے وچوں اللہ نے دل دے قریب تو حضرت اماں جی حوا نو پیدا کیتا ہے۔ ہن عورت جڑی ہے نا انسان دے دل دے قریب تو پیدا ہوئی، اگر رب چاہتا تو سر دے والا جو پیدا کر سکتا ہے، پیران دے نوہاں جو پیدا کر سکتا ہے، لیکن عورت سر تے بٹھانا والی چیز نہیں، پیران چ مسلن والی چیز نہیں، یہ عورت جڑی ہے اپنے دل چ رکھنا والی چیز ہے۔ اگر یہ عورت ماں ہے وہ دا ادب احترام اپنے دل دیاں تہواں چ رکھ، اگر یہ عورت تیری بیٹی ہے وہ دی محبت اور عقیدت اپنے دل چ رکھ، اگر عورت تیری بہن ہے وہ دی غیرت تیرے دل چ ہونی چاہیے، اگر یہی عورت بیوی ہے پھر وہ دی محبت اور عقیدت دل دے اندر ہونی چاہیے۔ عورت جڑی ہے دل چ رکھنے والی چیز ہے،
پیراں چ مسلن والی چیز نہیں، اور یہ بھی نہیں کہنا کہ عورت میرے پیر دی جتی ہے پوری آئی ٹھیک، نہ آئی تو نہیں تو نہ آئی سی، یہ نہیں کہنا، کیونکہ عورت تیری ماں ہے، تیری بیٹی ہے، تیری بہن، وہ بھی تو عورت ہی۔ تو لہٰذا نبی علیہ السلام نے فرمایا عورت جیڑی ہے یہ ڈنگی پسلی چو پیدا ہوئی۔ اب بعض ساڑھے بندے نے نا بڑے باواں ٹونکے آنے میں نو سدھیاں کر چھڑنا ہے، مڑ کے وہ آپ سدھے ہو جاتے ہیں۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جڑی پسلی ہے انہوں جنہ بھی سدھا کرو گے سدھی نہیں ہوئے گی، یہ ٹوٹ جائے گی۔ پسلی دا حسن ہی ٹیرے پانچے، اس طرح رشتے ٹوٹ جاندے نے، کارو جڑ جاندے نے، عورتاں نہیں سدھیاں ہو دیا۔ انہاں نہ بڑی عقل مندی دے نال دنائی دے نال زندگی بسر کرنی پئی دی۔ پھر اللہ نے اماں جی حوا دے وچوں تے بابا جی آدم دے وچوں اللہ نے پھر انسانیت دا سلسلہ جاری کر دیتا ہے۔ من نفس واحدہ وخلق منہا زوجہا وبث منہما رجالا کثیرا ونساء۔ ہن بہت زیادہ مرد عورتاں اللہ نے قیامت تک پیدا کر دیتے۔ زمین دی دھرتی تے پہلا رشتہ جڑا آیا نا وہ تیری بیوی دا ماں بعد چ بڑی ہے۔ اور نبی علیہ السلام نے کی فرمایا خیرکم خیرکم لأہلہ، تواڈے وچوں بہتر ہوئے جڑا اپنے بیوی واسطے بہتر ہے، بچیاں واسطے بہتر ہے۔ انا خیرکم لأہلی، میں محمد بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہے صلی اللہ علیہ وسلم۔ جڑا بندہ گھر بہتر نہیں باہر جنہ مرضی چنگا ہوئے، اگر وہ اپنے بیوی بچیاں رشتہ داراں واسطے چنگا نہیں ہو کوئی چنگا نہیں۔ جڑا بیوی تے ظلم کردا ہے، بیوی نو ماردا ہے، بیوی تے ہاتھ اٹھاندا ہے، انہوں گالیاں کردا ہے، لچر گفتگو کردا ہے اپنی بیوی دے نال، اور اپنے بچیاں دے نال زیادتی کردا ہے، یہ بندہ اپنی نماز دی فکر کرے، اپنی تہجد دی فکر کرے۔ کیونکہ دنیا دے اندر نبی علیہ السلام نے فرمایا ہے کہ تھوڑے وچوں سب تو بہتر وہ ہے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے۔ پھر اللہ نے یہ سلسلہ انسانیت میں جاری کیتا، اگے پھر کیا ہے واتقوا اللہ، اللہ کو ڈر جاؤ۔ کس معاملے الذی تساءلون بہ والارحام، اللہ نے سارے انسانوں کو پیدا کرن تو بعد پھر تھوڑے اندر ایک صلہ رحمی رکھ دی تھی۔ حدیث قدسی ہے نا، اللہ کہندے نے صلہ رحمی جڑی ہے نا، نبی علیہ السلام نے فرمایا یہ اللہ دے عرش دے پائے نہ معلق ہے۔ اللہ نے کیا سی صلہ رحمی نے کہ اللہ انسانوں نے پیدا کیتے مینوں کتے رکھے، فرمایا تینوں میں انہاں انساناں دے اندر پانا ہے، جیڑا تینوں جوڑے گا او دے نوں میں رب جوڑ جاں گا، جیڑا تینوں توڑے گا او دے نوں میں رب ٹوٹ جاں گا۔ ہن صلہ رحمی جڑا ہے نا یہ بڑا اچا اور سچا عمل ہے۔ ذرا توجہ میرے وہاں رکھیا جے، میں انشاءاللہ دے متعلق ہی چند گزارشات کرنیاں نے، اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، صلہ رحمیہ دے متعلق پوچھیا جانا ہے، رشتے نو توڑو نہ رشتے داری نو جوڑو۔ اور صلہ رحمی ہے کہ تھوڑا بھائی تھوڑے نہ چنگا سلوک کردا ہے تو ہی چنگا کر دیو، یہ صلہ رحمی نہیں۔ وہ چنگا بولدا ہے تو ہی چنگا بول دیو، چنگا ورد ہے تو ہی چنگا ورد دیو، یہ صلہ رحمی نہیں۔ وہ مندہ بولے تو چنگا بول، وہ مندہ ورتے تو چنگا ورت، وہ تیرے نہ ٹوٹے تو پھڑ کے نال جوڑ، اے صلہ رحمی ہے۔ اور صلہ رحمی جڑا انسان کردا ہے اللہ انہوں دو انعام دیندے نے، اللہ وہ دی عمر بھی لمبی کر دے نے، وہ دے رزق بھی اضافہ کر دے۔ قطع تلقی کرنا والا جڑا بندہ ہے نا، لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرنے والا بندہ قیامت دے دن جنت سے داخل نہیں ہوئے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کوفے دی مسجد دے اندر درس دیندے نے، لکھاں دا اجتماع ہوندا ہے، تے اپنے درس دے دوران کہندے جدو دعا کرن لگ دے نا، اعلان کر دے ابو ہریرہ پہ اس مجمع کوئی قطع تلقی کرنے والا بیٹھا ہے اٹھ کے چلا جائے، اس ایک بندے دی وجہ تو پورے مجمع دی دعا قبول نہیں ہوئے گی۔ یعنی قطع تلقی کرنا کبیرہ گناہ ہے، صغیرہ نہیں۔ اور قرآن نے اس بات میں بڑا کھل کے بیان کیتا ہے۔ آئیے ذرا قرآن والغور کیجئے نا، سورہ رعد ہے تے اللہ نے اپنے قرآن سے اعلان کے پارہ 13 اللہ فرماندے نے والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل ویخشون ربهم
وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ وَالَّذِينَ صَبَرُوا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى الدَّارِ جَنَّاتُ عَدْنٍ يَدْخُلُونَهَا وَمَنْ صَلَحَ مِنْ آبَائِهِمْ وَأَزْوَاجِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَالْمَلَائِكَةُ يَدْخُلُونَ عَلَيْهِمْ مِنْ كُلِّ بَابٍ سَلَامٌ عَلَيْكُمْ بِمَا صَبَرْتُمْ۔ ترجمہ سنیے، والذین صبروا ابتغاء وجہ ربہم، او لوگ والذین یصلون ما امر اللہ بھی ان یوصل ویخشون ربہم، او لوگ جڑے اللہ دے حکم دے مطابق رشتہ داری نو جوڑ دینے، صلہ رحمیاں کر دینے، اپنے رب کو لو ڈر دیا ہویا رشتے تے ناتے نو جوڑ دینے۔ فرمایا وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ، قیامت دے برے حساب کو لو ڈر دینے، اللہ کو لو ڈر دینے۔ یَصِلُونَ مَا أَمَرَ اللَّهُ، جویں اللہ نے حکم دیتا ہے وہ صلہ رحمیاں کر دینے۔ وَالَّذِينَ صَبَرُوا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِمْ، اللہ دی رضا واسطے اپنے بہن بھائیاں تے رشتہ داراں دے ظلم تے زیادتی تے اے صبر کر دینے، رب نو راضی کرن واسطے۔ بھرا زیادتی کردہ جواب نہیں دیندے، بہن زیادتی کر دیئے جواب نہیں دیندے، رشتے ناتے جڑے نے انہاں نو تنگ کر دینے، پریشان کر دینے، لیکن صبر کر دینے۔ وَأَقَامُوا الصَّلَاةَ، تے نماز بھی پڑھ دینے۔ وَأَنفَقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً، تے اللہ دے راہ دے اندر یہ ظاہر تے پسیدہ خرچ بھی کر دینے۔ اللہ اکبر۔ وَيَدْرَؤُونَ بِالْحَسَنَةِ السَّيِّئَةَ، نیکیاں کر کے تے برائیاں مٹان دینے۔ اولئک لہم عقبی الدار، آخرت دے اندر انہاں واسطے اللہ نے جنت چ محل تے جنت دے کر رکھے نے۔ اگے فرمان دینے اللہ جنات عدن يدخلونها ومن صلح من آبائهم وأزواجهم وذرياتهم والملائكة يدخلون عليهم من كل باب۔ قیامت دا دن ہوئے گا، یہ صلہ رحمیاں کرن والے، نمازہ پڑھن والے، صبر کرن والے، اللہ دے راج ظاہر تے پوشیدہ خرچ کرن والے، نیکیاں کر کے برائیاں مٹان والے، قیامت دا دن ہوئے گا جدو آؤں گے اللہ فرمان دینے میں جنت دے 8 دروازیاں چو انہاں نو VIP پروٹوکول دیاں گا۔ 8 دروازے، انہاں نو 8 دروازیاں چو آوازاں پہن گی ہیں۔ صلہ رحمی کرنا لے ہو، رشتہ داری نو جوڑنا لے ہو، سنو جنت دے 8 دروازیاں دے وچوں آواز پہے گی، فرشتے کی کہیں گے سلام علیکم، وہ کہہ دے سبحان اللہ، سلام علیکم بما صبرتم فنعم عقبی الدار۔ وہ صبر کرن والے ہو، آج ویہ لو فرشتے تھوانو سلامہ ہی سلامہ کر دینے پہ جنت دے 8 دروازیاں چو آواز آئے گی۔ یہ صلہ رحمی کرن والے اندہ اجر ہے، تے جڑے قطع تلقی کر دینے اللہ فرمان دینے انہاں دا انجام بھی سن لو۔ والذین ینقضون عہد اللہ من بعد میثاقہ ویقطعون ما امر اللہ بہ ان یوصل وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ أُولَئِكَ لَهُمْ عُقْبَى وَلَهُمْ سُوءُ الدَّارِ أُولَئِكَ لَهُمُ اللَّعْنَةُ وَلَهُمْ سُوءُ
سوء الدار جیڑے قطع تلکیاں کر دینے زمین تے لڑ دینے اپنے رشتہ داراں 24 گھنٹے لڑائی کر دینے چھوٹی چھوٹی گل تو بھائیاں نہ لڑ دینے یا بہناں نہ لڑ دینے رشتہ داراں نہ لڑ دینے اللہ فرماندے نے اولئک لہم اللعنت انہاں تے اللہ دی لعنت بھی ہے تے انہاں دا ٹکانہ جہنم بھی ہے۔ ذرا غور کیجئے یہ صلہ رحمی دا عمل کنا وڈا ہے۔ میرے پیغمبر دی عدالت لگی ہے، ایک عربی آندا ہے آن کے آندا ہے محبوب جی مینوں ایسا عمل دس دیو جدے نال میں جنت دے قریب ہو جاواں تے جہنم کولوں دور ہو جاواں، جنت دے قریب ہو جاواں تے جہنم کولوں دور ہو جاواں۔ محبوب جی کوئی ایسا عمل دس دیو۔ آقا فرماندے نے ادھر آ بے میرے کول، فرمایا ایک رب دی عبادت کرنی تے او دے نال شرک نہیں کرنا، وَتُقِيمُ الصَّلَاةَ تے نماز بھی پڑھنی وَتُؤْتِ الزَّكَاةَ تے زکاة بھی دینی۔ فرمایا وَتَصُومُ رمضان تے رمضان دے روزے بھی رکھنے نی، وَتَصِلُ الرَّحِمْ تے صلہ رحمی کرنی۔ عبادت اللہ دی شریک نہیں ٹھہرانا، نماز پڑھنی ہے، زکاة دینی ہے، صلہ رحمی کرنی ہے، روزے رکھنے نے، وصلۃ الرحیم اللہ تینو جنت دے قریب کر دوے گا، جہنم کو لوں دور کر دوے گا۔ ہون جڑا بندہ قطع تلقی کرتا ہے نا جدے دل چو بغض نہیں جاندہ، کئی بندے بغض دے پھوڑے لے کے مر جاندے نے نا، پرانو آدھے نے میں مر گیا تو میرا منہ نہ ویکھی، تیرا میرا مرن جیون مک گیا، کس گل تو رشتہ لیا نہیں یا دیتا نہیں، یا جائیداد تو گٹ گٹ زمین تو پرا مار چھڑے۔ ایسے واقعات ہزاران لکھاں ہو رہے نے۔ نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ ٹھڈ چ بغض لے کے مر گیا ہے، قیامت نو دی تہجد او دی نماز او دا حج او دا روزہ اللہ دی عدالت چ انہوں فائدہ نہیں دے گا، بلکہ 1 سال تک تو اپنے بھائی نہ بہن نہ ناراض رہنے، صلح نہیں کردا، اللہ تیرے نامہ اعمال چ ایک قتل دا گناہ درج کر دینے، ایک قتل دا۔ اگر تو جا کے بھائی دا دروازہ کھڑکا کے پہل کر لیں صلح تے اللہ تینوں ڈبل ثواب عطا کرے گا۔ اے جڑیاں راتاں نے نا، اے تاک راتاں رمضان لیلۃ القدر دی رات، توجہ ہر بندے نو اللہ معاف کر دے، جدے دل چ بغض ہے اللہ اس بندے نو لیلۃ القدر دی رات بھی معاف نہیں کر دے۔ کتنا بڑا گناہ ہے۔ اور جیڑا بندہ اپنے دل چ بغض رکھدا ہے، بھائی نہ ناراض ہے، بہن نہ ناراض ہے، یار نہ ناراض ہے، رشتہ دار دے وچ ناراضگیاں پائیاں نے تے ناراض ہے، سوار تے جمعرات دے دن بندے دے اعمال اللہ دی عدالت چ پیش ہوندے نے۔ جڑے دو بندے آپس دے اندر لڑے نے، جنہ دے دلاں دے اندر ناراضگی ہے، جگاں دے پیر فرماندے نے جدوں انہاں دیاں نیکیاں اللہ دے سامنے پیش کیتیاں جاندیاں نے، اللہ پاک فرماندے نے انہاں دیاں نمازاں دا پراں ڈھیر لا دیو، جب تک کہ صلح نہیں کرن دے انہاں دی کوئی نیکی میں قبول کرنی نہیں۔ کیوں جی مولانا کو سمجھ آن ڈئی جے کوئی نہ، جے کوئی تھے ناراض بیٹھا نا اپنی بہن بھرا نہ جا کے صلح کر کے سوئیں۔ یہ رات دا پروگرام دا فائدہ دیتا ہے نا اسی اپنی ناراضگیاں ختم کری۔ نبی علیہ السلام دا ایک صحابی آندا اللہ رسول میں اپنے رشتہ داراں بہن بھائیاں نہ چنگا سلوک کرنا وہ برا کر دینے، میں چنگا بولنا وہ مندا بول دینے، میں چنگا ورتنا وہ مندا ورت دینے۔ اللہ رسول میں انہوں نال جوڑنا ٹوٹ دینے، نبی علیہ السلام نے فرمایا تو انہاں دے چہرے آتے راکھ پا رہے ہیں، راکھ تو اپنا حق ادا کر رہے ہیں، تینوں اللہ ثواب دے رہے ہیں۔ یہ نہیں ہونا چاہیے بندے کو 4 پیسے آگے تونچ گاڈر وڑ گیا ہن بہن نو بہن ہی نہیں سمجھدا، بھرا نو بھرا ہی نہیں سمجھدا۔ ایسے بھی تے ہے نا کہ مال آ گیا ہے تے بھرا غریب ہے، کسی بندے نے مشورہ دیتا یار تو رشتہ باہروں لبدا پھرنا ہے تے تو اپنے بھرا لئی کر لے، اوتھے میں دھی دے کے بھوکھی مارنی ہے، انہاں نو آپ روٹی نہیں لبدی۔ آندے نے کہ نہیں؟ وہ بولو تے صحیح یار،
کیا جاندا ہے کہ نہیں؟ اور میرے بھائی صلہ رحمی یہ نا ہی ہے، اپنے انو مقدم رکھو، باہر بھی تے کسے نو دینی ہے نا، جتھے امیر گھر چ دیں کل نو ادھر لکھ پتی ہے پھر ککھ پتی ہو جائے پھر کی کریں گا؟ اپنے پراواں نو پھڑ کے نال جوڑیا کر، پرا غریب ہے او دے اتے خرچ کریا کر، بہن غریب ہے انہوں پھڑ کے سینے نہ لایا کر، یہی صلہ رحمی ہے۔ صحیح بخاری ہے، ایک زمانے دی کنجری ہے، انہیں پوری زندگی بدکاریاں کیتیاں نے تے ہون بھی جا رہی ہے، رات دی بدکاری چ گزری ہے، یہ جسم پلیت تے کپڑے نپاک نے، ویکھیا ایک کتا کنویں دے کنارے تے کتے دا بچہ ہے، وہ مٹی چڑھدا پیا، انہیں ویکھیا بھوکا مر جائے گا، انہیں اپنے جوتے نو کپڑا بنیا، کھوج لمکایا، پانی کٹ کے اس کتے نو بھی آیا ہے، اتوں آواز آندی ہے، کتا پلیت ہے، تیرے کپڑے پلیت نے، تیرا جسم پلیت ہے، پر منو تیرے تے رحم آ گیا ہے، تیری زندگی دیاں بدکاریاں نو نیکیاں جب بدل کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے۔ سائیاں والے دے باسی ہو، اگر زمانے دی بدکارا عورت کتے نو پانی پہ آئے تے رب نو معاف کر دیں، جے تو اپنی بہن نو بچیاں دا خیال کریں، اپنے بھائی دے بچیاں دا وے انہوں نے کپڑے لئے نہیں تے کہ نہیں، تیری بہن نے کپڑے لئے نے کہ نہیں، انہاں رشتہ داراں دا خیال کر، تینوں اللہ نے دیتا ہے، انہاں تے خرچ کر۔ میں ایک گل عموماً کرنا ہونا، جڑا بندہ اپنے بہن پائیاں دے خرچ کردا ہے، اللہ دے جسم دے نیڑے میجر بیماری آونی نہیں دیندا، تے جیڑا اپنے بہن پائیاں دے پیسہ خرچ نہیں کردا، او دا پیسہ ہسپتالاں چ لگدا ہے یا او دا پیسہ جڑا تھانیاں تے کچہریاں چ لگدا ہے۔ تو تے اس نبی دا کلمہ پڑھیا ہے، پیغمبر خطبہ جمعہ پڑھان واسطے کھڑے ہوئے تے جڑا کھجور دا تنا ہے تھوڑا جہا پراں ہو گیا ہے، یہ بھی حدیث بخاری دیجئے، انصاری عورت نے نبی علیہ السلام نو ممبر بنا دیتا ہے تے آپ ممبر تے کھڑے ہو گئے تے تنا انہا کو دور ہو گیا ہے تے تنے نے چیخا مار مار کے رونا شروع کر دیتا ہے۔ میرے پیغمبر نے جمعہ پڑھانا ہی چھڑ دیتا ہے، آپ تھلے اترے نے، تنے نو آن کے جفا مار لیا ہے۔ میں کیا تنیا تو کنا خوش قسمت ہے جڑا علم نشرہ دے سینے نہ لگ گئے۔ میرے پیغمبر نے تنے نو جفا مارے ہے تے مار کے آندے نے اگر انہوں میں چوپ نہ کراندا انہیں قیامت دیاں دیوارہ تک روندیاں رہنا سی۔ تو تے کلمہ اس نبی دا پڑھے ہے جنہیں کھجور دے تنے دا رونا جنہوں برداشت نہیں، خطبہ جمعہ چھڑ دیتا ہے۔ آج تیری ماں روندی ہے، دعائی کوئی نہیں، تیرا بڑھا باپ روندہ ہے، دعائی کوئی نہیں، تیری بہن روندی ہے، بچیاں دے کھان واسطے پیسے کوئی نہیں، تیرا بھائی روندہ ہے، ظالمہ تو دے والویندہ بھی نہیں۔ تو تے اس نبی دا کلمہ پڑھے ہے جنہوں سکے تنے دا رونا وارا نہیں کھادا، تیری امی تے ابا رون ڈے نے، ظالمہ نو کدی جا کے انہاں نو پوچھے ہی نہیں۔ دسنا اے روزے، اے نمازاں، اے سارے حج عمرے جڑے نے کس کام آن گے؟ اے صلہ رحمی نہیں۔ تو پائیاں نو پوے شریک نو مرن دے جتے مرد ہے، نانا نائے میں گھن نہ کریا کر، رب کبریا دی قسم کھا کے کہنا پہنا دی خدمت کر، ماں دے مرن تو بعد تیری ماں دی جگہ تے تیریاں پہنا نے انہاں دی خدمت کریں گا، یہ رو رو کے تیرے واسطے دعاواں کرن گیاں، اللہ تیری مٹی نو بھی سونا بنا دے گا۔ ہون اسی موجودہ معاشرے سے رشتہ داری نو تے رشتہ داری سمجھ دے نہیں کہ سمجھ دے بولو نہیں سمجھ، اکثریت ساڑھی ہے ویدی۔ لیکن نبی علیہ السلام نو مکے دے کافر جب روڑے مار دے نا، وٹے مار دے، آپ لو لوہان ہوں دے، جتی آپ دی لو نہ جڑی وہ پرہی ہوں دی، کاروال ہوں دے، تے اممہ جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی اپنی چادر سار کے نا سوا زخمہ چ رکھ دیا، واہ ختیجہ جتے لیٹی ہے اللہ ساڑی ماں دی قبر تے کروڑا رحمتہ نہ دے۔ وہ بیوی دلاسے دینا لی ہوئے نا تے بندہ سیر ہوئے تے 3 سیر ہو جاندہ ہے، تے جب بیوی کار بندہ آئے نا تے بڑھی آؤں نو متھا بن کے پئی ہوئے تے بندہ 5 سیر ہوئے تے 1 کلو ہی رہ جاندہ ہے۔ بندہ پریشان ہوئے تے او دی کانڈ تے او دی بیوی ہاتھ پیرے بھی اللہ علیہ پریشان نہ ہو، اللہ چنگیاں کرے گا۔ جدو نبی علیہ السلام نو مکے دے کافر مار دے، آقا کار ہوں دے
تے اما جی ختیجہ اپنی چادر ساڑ کے سوا زخمہ نال کیا دیا کلا واللہ لا یخزیک اللہ ابدا کلا ادھر میرے وال ویکھو واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق اما جی ختیجہ فرماندیاں نے سونیا اللہ دی قسمیں رب تھانو کدی ضائع نہیں کرے گا اللہ تھانو کدی بھی ضائع نہیں کرے گا کیوں انک لتصل الرحم تسی تے صلہ رحمیاں کرن والے وتکسب المعدوم کما کے لوکاں نو کھوان والے وتقری الضعیف تسی لوگ مہمان نوازیاں کرن والے وتحمل الکلا لوکاں دے بوجھ اٹھان والے کما کے لوکاں نو مصریاں وال ذرا غور کر کما کے لوکاں نو کھوان والے لوکاں دا بوجھ اٹھان والے اللہ اکبر فرمایا وَتُعِينُ عَلَى نَوَائِبِ الْحَقِّ تے لوکاں دی مدد کرن والے غریباں لوکاں دی سونیا جدے اندر خوبیاں ہون اللہ انہاں بندیاں نو کدی ضائع کردا ہی نہیں میرے بھائی جس نبی دا کلمہ پڑھے ہے پہلی صفت تیری میری ماں نے کیڑی بیان کی تھی تسی صلہ رحمی کرن والے تے میرے پیغمبر پوری زندگی اینا دلاسیاں دی وجہ تو اما ختیجہ نو بھولے نہیں 9 بیویاں کیتیاں نے 11 کیتیاں نے بلکہ ایک روایت چاہتا ہے 13 کیتیاں نے 2 بیویاں آئیاں انہوں نے آپ نے نکاح طلاق دے دیتی جلدی آپ دیاں 11 یا 9 بیویاں نے جدوں بہندے نے ختیجہ سی ایک دن اماں جی عائشہ فرما دیا نے سونیا گھر میرا تے تذکرے تسی ختیجہ دے کر دے ہو تے نبی دیاں اکھاں ڈول پئیاں نبی علیہ السلام دیاں اکھاں چوں آنسو آ گئے زارو قطار آقا رو پہ فرمایا عائشہ منو ختیجہ نے او دو منیا سی جدو مکے چ کسے نہیں سی منیا سارا مکہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی سی اور یارو جدو کوئی نہ منے او دو جڑے من دینے وفادار او ہندے جدو سارے منن پھر تے سارے ہی من دینے اما ختیجہ نے او دو منیا آقا فرما دینے میری ختیجہ نے او دو منیا جدو کسے نہیں سی منیا سارا مکہ عائشہ منو پتھر مار دا سی تے کلی ختیجہ منو دلاسے دین دی سی اپنی چادر جلا جلا کے سوا میرے زخمہ چ رکھ دی سی اللہ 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 اوہ رب نو بھی ختیجہ نہ بڑا پیار سی جدو میرے آقا غارے ہراچ بیٹھے نے ادھروں اماں ختیجہ کھانا تیار کر دیاں پتہ ہے کنی نازو نخرے والی عورت سی لونڈیاں دا شمار کوئی نہیں نوکرانیاں بڑیاں نے تے جدو نبی علیہ السلام نہ نکاح ہویا ہے لونڈیاں آزاد کر دیتیاں نے نوکرانیاں نو بھی چھٹی دے دیتی ہے ہن اماں ختیجہ اپنے ہتھانا روٹی خود پکان دیئے کھانا تیار کر کے نہ کتھے گارے ہرائے اتھے جانا تے ایک دن کھانا لے کے جا رہیاں نے عرشاں دے رب نو تو پیار آیا ہے فرمایا جبریل جا جا کے میری ختیجہ نو سلام دے دے تے نال ایک موتی دے محل دی ختیجہ نو خوشخبری بھی دے دے میرے بھائی اے تے میرے نبی دیاں صفتاں نے ادھر ابو بکر صدیق نے صحیح بخاری جیوی کافرہ نے تنگ کیتا ہے ابو بکر مکہ چھڑ کے جا رہے نے تے جدو مکے تو باہر نکلے تے اگے ابن دگنا ایک کافران دا سردار ہے وہ ملدا ہے آندھے ابو بکر کتے جا رہے ہیں فرمایا تیری قوم نے بڑا تنگ کر چھڑیا ہے تے میں مکہ چھڑ کے جا رہا ہاں ابن دگنا نے میرے صدیق نو پھڑیا ہے بازو تو تے مکے دے چوک چلائے ہوندے نے آندھے نے مکے والے ہو میں ابو بکر نو امان دینا
یہ گل دھیان نہ سن لو تے نالے تھانوں پتہ نہیں کیڑے بندے نو مکہ چھڈن تے مجبور پہ کر دے ہو انک لتصل الرحیم وتحمل الکلا وتکسب المعدوم وتقری الضعیف وتعین علی نوائب الحق او سائیاں والے دے باسیو جیڑیاں صفتاں میری ماں ختیجہ نے نبی دیاں بیان کیتیاں اوہی صفتاں ابن دغنا کافر جیڑا ہے کافران دا سردار ہے منوا ان اوہی صفتاں ابو بکر صدیق دیاں ابن دغنا نے بیان کیتیاں نے اس واسطے میرے بھائی نہ قطع تلقی کریا کر قطع تلقی کرنے والے بندے رب نو پسند نہیں میرے پیغمبر جدو ہجرت کر کے مدینے آؤندے نے جتھے اج مسجد قباء 2 نفل پڑھو عمرے دا ثواب ہے میرے پیغمبر دی اونٹنی ایتھے آن کے بہ جاندی ہے سارے صحابہ نال نے ابو بکر نال نے عبداللہ بن عریقت نال نے عامر بن فہیرہ نال نے جدو ایتھے آن کے بیٹھے تے سارے انصاری جڑا بھی آوندا ہے وہ میرے صدیق نہ سلام لیندا ہے جڑا آوندا ہے ابو بکر نہ سلام لیندا ہے ابو بکر نو پتہ لگ گیا لوکی مینوں ہی سمجھدے نے میں ہی اللہ دا رسول ہاں تے نبی علیہ الصلوۃ والسلام اللہ اکبر انہاں نے بھی سلام لیندے نے لیکن ابو بکر اٹھ کے نہ کھڑے ہو گئے تے آپ نے اپنی چادر جیڑی ہے آمینہ دے لال تے تان دیتی تاکہ ان والے نو پتہ لگے آقا کون ہے تے غلام کون نوکر کون ہے لوکاں نو پتہ لگے اللہ اکبر تے میرے نبی نے پہلا خطبہ تھے کی ارشاد فرمایا پتہ جی حضرت عبداللہ بن سلام یہودیاں دے یعنی کہ عالم نے بہت بڑے وہ آئے نا آندھے نے پتہ لگا تم پہ گئی مکے چو ایک نبی ہجرت کر کے آیا نا دا محمد صلی اللہ علیہ وسلم تے آندھے نے میں جا کے ویکھا دے صحیح تے عبداللہ بن سلام یہودی آندھے نے پہلی نظری نبی تے پئی نا تے میں کیا ایڈا سونا چہرہ کہ جھوٹے بندے دا نہیں ہو سکتا ایڈا سونا چہرہ کہ جھوٹے بندے دا نہیں ہو سکتا تے نالی آندے نے آقا علیہ السلام نے پہلا آواز فرمایا اور سائیاں والے دے باسی ہو اردا گرد ہون والے پہلا آواز کی افش السلام سلام عام کر دے ہو اطیم الطعام ایک دوسرے دیاں دعوتاں کریا کرو کھانا پکایا کرو پیار ود ہے تیسری گل کی ہے واصل الارحام صلہ رحمیاں کریا کرو تیسری گل ہے فرمایا صلہ رحمیاں کریا کرو صلہ رحمیاں کریا کرو تے چوتھی گل فرمایا لوگو سلو باللیل والناس نیام جدو خدائی سو جائے اپنے رب نہ گلا کریا کرو کنے گلا ہو گیا ایدے میرے علوے کو کنیا ہو گیا افش السلام اطیم الطعام واصل الارحام چوتھی سلو باللیل والناس نیام خدائی ستی ہوئے خدا نہ گلا کریا کر یہ جڑی تہجد دی نمازی یہ رب دی بڑی لاڈلی نمازی پنجا نمازاں واسطے تینوں مؤذن بلاندا ہے تے تہجد دی نماز واسطے رب تھلے آ کے تینوں خود بلاندا ہے اے جڑیاں تاک راتاں جا رہیاں نہیں نا انہاں نوں ضائع نہ کر کیونکہ تاک رات جڑی ہے لیلۃ القدر جڑی ہے یہ کنی کو وڈی رات ہے کنی کو عظمت ہے فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر 1000 مہینے نالوں اے رات بہتر ہے اس رات تو پیسہ خرچ کرنا ہے اللہ دے راہ دینا ہے اللہ تینوں 83 سال دی عبادت دا ثواب عطا کر دیں گے 83 سال اگر تو 1000 روپیہ دیتا ہے نا تو 83 سال تینوں 83 سال دے پیسیاں دا حساب لا کنے بن دے اگر تو نفل پڑھے نے 2 تے 83 سال دے نفلوں جمع کر اگر تو قرآن پڑھے ہے تو 83 سال ہی تو قرآن پڑھی جا رہے ہیں مولانا رات ویکھو یہ رات نو کئی لوگ کہتے ہیں صرف جاگنا ہی کام ہے تو یا نوجوان جڑے نے کرکٹ کھیڑتے رہتے ہیں یہ کرکٹ کھیڑنا بھی ہے سواد ہے بول دے
وہ بھئی اس رات نو نوافل پڑھنے. نبی علیہ السلام دے صحابی فرماندے نے پہلی رات نبی نے ادھی رات تک قیام کرایا, دوسری رات اس تو تیسرے حصے تک, چوتھی رات اس تو زیادہ, تے 27ویں رات نو صحابہ نے ایڈا لمبا قیام ہو گیا سانو کدے خدشہ پہ گیا جگرے ہی سری بھی نہ کر سکی. تے جدو آپ نے قیام ختم کیتا صحابہ گھرانو دوڑے کدے ٹائم نہ مک جائے. تے اسی رات نو قرآن پڑھنا تے دور دی گل ہے, اسی نوافل بھی نہیں پڑھ دے, اسی انہاں راتاں نو ضائع کرنے. میرے بھائی یہ 5 راتاں کوئی ایک رات تے لیلۃ القدر ہے, لیکن انہوں تلاش کرنا ہے. تے تلاش یہ بھی ہوئے گی جدو انہاں راتاں اسی جاگاں گے, قرآن پڑھاں گے, نوافل پڑھاں گے, عبادت کران گے, اللہ دے راہ خرچ کران گے, پھر ہی اللہ سانو ثواب دے گا. تے جے اسی سو کے نگاہ چھڑی ادھی تے ادھی جڑی پاؤں کے نگاہ چھڑی پھر تے فائدہ کوئی نہ ہویا. تے پتہ ہے جے اگلا رمضان ساڈی زندگی چاؤنا بھی ہے کہ نہیں؟ جڑے پچھلے سال ہے سنو اس سال نظر ہوندے نے. آئیے میرے پیغمبر فرماندے نے خدائی سو جائے تے پھر کی کرنا ہے؟ چھڈ منجی نہ نیند پیاری کر, اٹھ مسلے تے سواری کر, ڈگ سجدے گریا زاری کر, او دا رو رو عرش ہلا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو, اور جیڑی آنکھ جگراتے کٹ دی نہیں, وچ سجدے اتھرو سٹ دی نہیں, جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں, تتا سرم چو اس وچ نگا دے تو. واوا لذتی رات کھلونے دی, ادھر میرے لئے ویکھو, واوا لذتی رات کھلونے دی, ہاتھ بن کے کئی دی ہونے دی, اوے پیارے رب دے اگے رونے دی, واوا صدقے اس روانے نو, ربا دے دیدار دیوانے نو, پا دے خیر ملنگ مستانے نو. اور گل بڑی پیاری جے, وا لذتی رات گریا زاری دی, وچ نفلا رات گزاری دی, واوا نیندر اس خماری دی, اگ لاواں میں لیف سرانے نو, تاتا جافا جنوبهم عن المزاج يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. یہ نرم گرم بستر چھڑ دیا کر. الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار, الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار. جنہ قرآن تو مٹھا ہے اینا تے شاید دا ڈرامہ بھی مٹھا نہیں. ویکھ لے جڑے پچھلی راتی اٹھ دے نے پتہ کی آندے نے, ساڈی کر منظور دعا مولا, تیرے در تے ڈگے آ مولا, نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا. ساڈے عیباں دی اللہ رات 23ویں, اللہ انہوں لیلۃ القدر دی رات بنا دے. اللہ اکبر. اللہ ساڈے عیباں دی کوئی حد نہیں, تیری رحمت تو پرود نہیں, ہر ویلے ٹھاٹھا مار دائے, تیری رحمت دا دریا مولا. اللہ میں تے کیا سی, میں نے ذرا غور کریا جے, میں کیا اللہ جنہیں تیرے بندے بندیاں آئے نہیں, ویکھ لے نرم گرم بستر چھڑ کے آئے نہیں. اللہ تو آس کسے دی توڑی نا, تو در تو خالی موڑی نا, تینو خالی ہاتھ پرتاؤں دے نو آؤں دیئے آپ حیا مولا. اس واسطے میرے بھائی جان صلہ رحمیاں کر لو جے جنت چاہی دیجے.
رب کبریا دی قسم کھا کے کہنا ایس کتاب دے اتارن والے دی قسمیں کئیاں بندیاں نو تہجد گزار بھی ہونگے حاجی نمازی بھی ہونگے خرچ بھی کرنگے لیکن کئیاں بندیاں دے عمال بڑے ہونگے پر قیامت دے دن قطع تلکی انہاں نو جہنم دا بالن بنا دوے گی نائے میں کریا کر رشتے ناتے انو تو دے اس نبی دا کلمہ پڑھے ہے آقا مدینے دے اندر نے ایسرا اجلاس ہوندہ ہے مسجد نبوی دے اندر مکے تے حملہ کرنے میٹنگ ہو جاندی ہے تے نبی دے ایک صحابی نے اللہ اکبر کبیرہ حضرت حاتم بن ابی بلتا انہوں نے جاسوسی دا لیٹر لکھے ہے ایک بی بی سارا نامی عورت ہے انہوں دیتا ہے جا مکے جا کے فلانے چودھری نو دے دے تے جا کے دس دے کہ نبی دے صحابہ تھوڑے تے حملہ کرنا لینے تیاری کر لو ہن بڑا بڑا جرم ہے نا اور جاسوسی کرنا جرم ہے کہ نہیں ہے نا کڈا بڑا جرم ادھروں بی بی نکلی ادھر اتھوں بی بی نکلی کئیاں بندیاں دی عادت ہوندی ہے نا اتھوں گل سنی اگے کر چھڑی نال کو دو اور گنیاں انہیں کیا بھی یہ گل تیری امانت سی اگر تو امانت سمجھ کے اگے گل کرنا ہے تو خیانت کی تھی یہ گل یاد رکھو یہ نا چغلی ہے لا يدخل الجنت قطات چغل خور بندہ بھی جنت نہیں جائے گا چغلی کرنا بھی کبیرہ گناہ ہے صغیرہ نہیں غیبت کرنا کبیرہ گناہ ہے صغیرہ نہیں اس واسطے اپنی نمازاں نو مت ضائع کرو یہ ان صحابی رسول ہے بھی بدری صحابی ہے تے لیٹر لکھیا جاسوسی دا یہ دے رشتہ دار سن مکے چ بچے سن انہوں ایک خدشہ ہی کہ مکے والے میرے بچے ہی نہ مار دیں میرے پراوانوں نہ مار دیں یہ انہاں دی محبت چان کے لیٹر لکھیا بی پی لے کے لیٹر نکلی تے آسمان تو جبریل آ گئے محبوب جی وہ تو ایک بی بی نے تھوڑا جاسوسی دا رکھا لے آگے جا رہی اللہ اکبر آپ نے نا 4 صحابہ نو بلایا حضرت اسود کندی حضرت زبیر ابو مرثد تے حضرت علی رضی اللہ رضوان اللہ علیہم اجمعین فرمایا بھی روضہ خاک ایک جگہ بی بی اتھے پہنچی ہے تو دیکھو جاسوسی دا رکھا لے گیا صحابہ مگر گئے حضرت علی آندے نے جتھوں دا اللہ دے رسول نے فرمایا سی اسے جگہ تے ہی اس بی بی نو موجود پایا نہ قدم اگے نہ پیچھے آگے بی بی تیرے کو جاسوسی دا رکھے انہیں سامان اگے رکھیا پولیا کچھ نہ نکلیا حضرت ابو مرثد آندے نے علی جی ادھر کو رکھا کو نہیں حضرت علی آندے نے ابو مرثد جس رب نے جبریل نو بھیجیا اور رب بھی سچا ہے تے جیڑا جبریل نبی کو پیغام لے کے آیا ہے وہ جبریل بھی سچا ہے تے جس نبی نے سانو مدینیوں بھیجیا ہی کائنات چودے تو سچا ہے ہی کوئی نہیں یہ بی بی جھوٹ بول دی حضرت علی نے بی بی میں تیرے کپڑے لا کے تلاشی لاؤں گا رکا دے نہیں تھے بخاری دے الفاظ جو تمکیل آئی جاندی ہے منہ پرا نو کرو انہیں سردیاں میڈیاں دے وچ رکا دیتا سی کٹ کے دیتا مسجد چایا پڑھیا گیا حاتم بن ابی بلتا دے نام رکھا لکھ لیا مسجد نبوی چ کوہرام بچ گیا حاتم بن ابی بلتا جڑا یہ تے منافق ہو گیا ہے ادھے صحابہ نے نہیں مرتد ہو گیا ہے حاتم بن ابی بلتا بھی اٹھے اللہ دے رسول کوئی حکم صادر نہ فرمایا جے پہلو میری گل سن لو نہ میں مرتد ہویا نہ میں منافق ہویا بس میرے رشتہ دار پین پائی بچے اتھے سن انہاں دی محبت چاہ کے میں رکا لے بیٹھا باقی اور کوئی گل نہیں حضرت عمر نے تلوار میان چو کڈی محبوب جی دی کوئی گل نہ سنیا جے آرڈر لاؤ اے تن میں دی گردن تن نالو جدا کرائیں کوئی چھوٹا گناہ ہے آقا فرما دینے عمر چوپ کر جا تینو پتہ نہیں حاتم بن ابی بلتا بدری سے آبی ہے تے بدریاں نو رب نے اتوں چانک کے کیا سی اے مالو بما شئتم قد غفرت لکم اور بدریوں آج تو بعد جویں دے مرضی عمل کرو میں تھانو قیامت تک معاف کر چھڑیا تے عمر جدو رب نے معاف کیتا ہی کون ہے انہوں سزا دین والے وہ بولتے نہیں تے نالے چنگی ماڑی سجنا کولو چھوٹیاں چھوٹیاں گلاں تے ناراض نہ ہویا کرو یاریاں بول دے نہیں ہو حاجی سن لا ہاں چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جان دی
اوے یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی میرے نبی نے مکے تے حملہ کیتا ہے ایک صحابی ہے یہ نام حضرت سعد ہے تے پتہ کی آندے نے مکے جی داخل ہو رہے ہیں آندے نے علی یوم الملحمہ آج کافران دے گوشت کرندہ دن آ گیا ہے اسی یہ ناکو آج گن گن کے بدلے لینے نے یہ دی آواز چیڑی ہے میرے نبی دے کان پاک چ پہ گئی آقا پیشہ نو ویکھے ہے یہ دے کندے تے ہاتھ رکھ کے آقا فرمان دے نے نہیں علی یوم المرحمہ آج صلہ رحمی کرندہ دے رہے آج گوشت کرندہ دن نہیں ان مکے والے نے کو دھوکہ ہے جڑا نبی نو نہیں پہنچایا بولو نبی علیہ السلام نو پتہ لگ گیا صحابہ دے ارادے چنگے نہیں باہر ہی کھلار لیا مکے تو باہر سارے نو کٹھا کر لیا 8,000 دا لشکر ہے 10,000 دا لشکر ہے آپ نے فرمایا دھیان نہ سن لو اے ویکھو اے جی صلہ رحمی جیڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں جے کہنا جیڑا اپنے گھر وڑ کے کنڈی مار لے انہوں کچھ نہیں کہنا جیڑا ابو سفیان دے گھر ٹر جائے کچھ نہیں کہنا جیڑا حکیم بن حزام دے گھر چلا جائے کچھ نہیں کہنا جیڑا حرم چاہ جائے انہوں کچھ نہیں کہنا بیبیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا بیماراں نو کچھ نہیں کہنا مزوراں نو کچھ نہیں کہنا بڑھیاں نو کچھ نہیں کہنا حضرت عمر آندے نے محبوب جی پھر سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا تے باقی رہ کیڑا کیا جنہوں کہنا ہے کچھ او دے باوجود 2,000 قیدی بنا کے حرم دے سین چلین دے نے پگائیں نہ بنیاں نے جتھے آج بیت اللہ دا دروازہ ہے وہ دومی ایتھے ہی سی اینا چوریاں نو ہاتھ کڑیاں لگیاں نے گردنا چکیاں نے حرم دے سین چ کھڑے نے میرے نبی بیت اللہ دے دروازے چ کھلو جاندے نے تے اسرا ہاتھ پائے نے تے آندے نے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہو انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ او دا کوئی شریک نہیں ہو کلا ہی ہے انہیں اپنے وعدے نو سچ کر کے وکھایا ہے انہیں میری مدد کیتی ہے منو انہاں تے کافراں تے غلبہ دیتا ہے تے نال ہی نبی نے نظر ماری بڑے بڑے چوری نے پگاں بنیاں نے ہاتھ کڑیاں لگیاں نے تے سر جھکے نے آقا فرماندے نے او مکے دے چودھریو دسو آج میں تواڈے نال سلوک کی کراں تساں میرے تے اجریاں رکھیاں مینوں او وی یاد ہے تساں میرے گل چ کپڑے پا کے وٹ دتے مینوں او وی یاد ہے تساں میری زنیرہ دیاں اکھاں چ گرم کر کے سلائیاں پھیریاں آج بھی اے مکے دے درو دیواراں چوں منو زنیرہ دیاں چیخاں سنائی دے رہیاں نے تساں میرے خبیب نو 40 دن تک مکے دے چوک چ سولی تے ٹنگ چھڈیا تساں میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا تساں کولیاں دے بستر بنا کے میرے بلال نو تے لٹایا تساں میری سمیہ نو دو اٹھا نہ بن کے جسم دو ٹکرے کر دیتا منو او بھی یاد ہے منو آج بھی سمیہ دیاں چیخاں سنائی دے رہیاں نے تساں میریاں جوان بیٹیاں نو طلاقاں دیتیاں اور منو او بھی یاد ہے تساں منو شیب ابی طالب دی جیل چ بیوی بچیاں سمیت 2.5 سال تک قید کی تھا میں درختان دے پتے کھا کھا کے گزارا کردہ رہا دسو کیڑا ظلم ہے جڑا تساں میرنا نہیں کیتا کیڑا ظلم ہے جڑا تساں میرے صحابہ نہیں کیتا منو ایک ایک ظلم یاد ہے دسو آج میں محمد تھوڑے نہ سلوک کی کراں اگر میں چاہواں تے مکے دی اٹ نہ اٹ وجا دیاں لیکن میں تھوڑے نہ سلوک کی کراں آندے نے تمہیں کریم ہے تیرا باپ بھی بڑا کریم سی تے آقا علیہ السلام فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم جی میں یوسف نے پراوانو معاف کیتا سی جاؤ میں محمد نے توانو معاف کر چھڑے ہیں اس موقع تے جدو سارے اختیارات ہون بندے کو اشارہ ہی کرنا سی گردنہ لج جانیا نبی علیہ السلام نے کی فرمایا ایک بندے کو اختیار ہوئے بدلہ لے سکتا ہے بھی آکتے ہوئے وہ معاف کر دیندہ ہے
در گزر کردا ہے، لڑائی ختم کردا ہے، میں محمد نو جنت ایک محل دی ضمانت دیا۔ ہون تے اسی آنے ہیں نا دے لے جنہیں ظلم کرنے نہیں کر لیا، کہ دن دار تھلے آ گیا پھر تیرے میں پی کے رکھ دیا گا، لیکن پوری زندگی نبی نے اپنی ذات دا بدلہ نہیں لیا، پوری زندگی اپنی ذات دی باری فرمایا سارا کچھ ہی تھانوں معاف کر چکے۔ تو جڑا 2000 کھلوتا ہے نا آندا وَنَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَنَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ ہائے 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 آقا نا تھلے اتر کے نا تے بیت اللہ دے دیوار دے نال ہی تھلے بہ گئے، جتھے ملتزم نہیں دیوار دے تھلے ٹیک لائی بہ گئے۔ صحابہ نے نا ادھروں ایک قیدی نو آندا گرفتار کر کے، یہ کون ہے؟ یہ واشی بن حرب ہے جڑا نبی دے چاچا امیر حمزہ دا قاتل ہے۔ جدوں آیا نا تے نبی علیہ السلام سدھے ہو کے بہ گئے، فرمایا واشی تینوں کلمہ پڑھاواں گا، پہلو منو میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا۔ جدو انہیں داستان شروع کی تھی تے نبی دے صبر دے بندن ٹوٹ گئے، میرے نبی چیخا مار مار کے رون لگ پہ، داڑھی تار ہو گئی۔ آقا فرماندے نے اوے واشی تینوں میں کلمہ پڑھا دینا وہاں، لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی، جدو تینوں ویکھاں گا منو میرا چاچا امیر حمزہ یاد آئے گا۔ بڑے اوکھے وقت نے کسے نو معاف کرنا، صلہ رحمی کرنا، اجے اے زخم اجے تازہ ہی ہے تے ایک ہور قیدی آ گیا ہے، ہدانا حبار بن اسود ہے۔ اے کون ہے؟ جنہیں نبی دی زینب بیٹی نو نیزہ ماریا سی تے پیڑ چو بچہ ساکت ہو گیا۔ بیٹیاں والے ہو تیاں دے دکھ برداشت نہیں ہوندے، جس ماں باپ دی بیٹی دکھی ہوئے وہ ماپے گلیاں دے ککھ بن جاندے نے۔ جدو تھی زینب دا قاتل ہوندا ہے تے نبی دیاں ہچکیاں بج گئیاں، صحابہ دے نے پیغمبر نے رو رو کے دھاڑی تر کر لئی تے آپ انہوں بھی فرما دے نے اے بار تینوں میں کلمہ پڑھا دینا، میری آنکھاں دے سامنے نہ آئی، منوں میری بیٹی زینب دا ظلم یاد آ جائے گا۔ پتہ ہے جدو نیزہ مارے ہے تے خون چ لت پت مدینے گئیاں نے نا زینب لٹایا گیا ہے تے بیٹی نو اپنے خون چ لت پت ویکھیا تے نبی علیہ السلام وہ بڑا روئے سے تے اعلان کیتا سی اگر حبار تو انہوں بیت اللہ دے غلاف چ چھپیا بھی نظر آ جائے تو انہوں معاف نہیں کرنی۔ تے جدو انہوں دو صحابہ مارن واسطے نکلے نا یہ چھپدا چھپاندا مکے مدینے پہنچ گیا تے نبی علیہ السلام بسے نبی بیٹھے نے سارے صحابہ جا کے سلام لیندہ جی السلام علیکم، میں آ گیا، کون ہے بھائی؟ میں حبار ہاں۔ جدو انہیں نیا نا نام تے حضرت عمر نے تلوار پوری میان چو باہر کڈ لئی، لیکن آقا نے پھر ہاتھ رکھ دیتا، فرمایا نہیں عمر ہاں حبار کیویں ہوئے ہیں؟ میں سنیا ہی تو ہاں میرے قتل دے اعلان کیتے نے تے میں تھوڑے کو آیا جی منو مار دیو یا منو چھڑ دیو۔ تے نبی علیہ السلام نے فرمایا جا حبار تینوں میں اپنی بیٹی دا قتل معاف کر چکا۔ میرے بھائی یہ بڑا مشکل مرحلہ ہوندہ ہے، بیٹیاں دے دکھ ماپیاں کو برداشت نہیں ہوندے، پاویں نبی ہوئے پاویں امتی ہوئے۔ بیٹی نو کنڈا بھی چبے نا تے پیو دے دل چ رگ بھریا جاندا ہے،
میرے بھائی انہاں بیٹیاں نہ وکری محبت ہوندی ہے تے بیٹیاں نو ماپیاں نہ وکھرا پیار ہوتا ہے. پتر بھی انی محبت نہیں کرتے جنیاں نمانیاں اپنے ماں باپ نہ پیار کرتی ہیں. اللہ نبی علیہ السلام تو مکے تو نکلے نا, آپ نے فرمایا بلال کتنے ہوئے؟ جی اللہ رسول. فرمایا بلال بیت اللہ دی چھت تے چڑھ جائے تے پانگ کہہ دے. بلال اندر جدو بیت اللہ دی چھت تے چڑھیا تے وہ سامنے بازار نظر آئے جنہ بازاراں چ منوں امیہ ماردا ہوندا سی. بلال دیاں ہچکیاں بج گئیاں. بلال آندے نے امیہ دیاں ماراں یاد آ گئیاں. پتہ ہے ایک دن امیہ نے کولیا تے لٹایا ہے تے ابو بکر کولوں دی ننگے امیہ دا ظلم ویکھ کے ابو بکر دیاں چیخاں نکل گئیاں. تے جا کے آندے نے محبوب جی آج تے امیہ نے اخیر کر چھڑیے. آقا فرماندے نے ابو بکر جا جا کے بلال نو کہہ آہد ہولی کہہ لیا کر, اچھی نہ کھیا کر, اچھی کہن تو مار دے. ابو بکر آندے نے بلال تیرے آقا نے فرمایا کہ تو آہد ہولی کہہ لیا کر. تے بلال آندے نے ابو بکر میرے جا کے آقا نو سنا دیں پہلو اچھی کہن دی عادت نہیں سی پانی. نبی علیہ السلام فرما دینے جا امیہ نہ سودا کر کے آ بلال دا. ابو بکر امیہ کنے پیسے لینے نہیں, اے منو ایک غلام دے دے اداس. اداس نامی غلام ابو بکر دا بڑا مہنگا غلام سی, وہ دے دے تے کلو سونا دے دے تے بلال تیرا. ابو بکر آندے نے بس اینی گل ہی اینی گل ہے. امیہ ہس پیا. امیہ ہسیا کیوں ہے؟ فرمایا ابو بکر دنا بڑا ہے عقل مند, تیرے سودے تو ہسیا. سودا تو بڑا عجیب کرنا ہے, دینا کیے تے لینا کیے بیا. فرمایا اوے امیہ جڑا ادا سے اتوں چٹا ہے وچوں کالا ہے, جڑا بلال ہے اتوں کالا ہے تے وچوں چٹا ہے. تے نبی علیہ السلام نو جا کے آندے نے اللہ دے رسول میں بلال دا سودا کر آیا. کیویں؟ غلام تے ایک کلو سونا. محبوب جی کلو سونا کو نہیں. تے اماں جی ختیجۃ الکبریٰ کول بیٹھیاں نے. اماں جی فرما دیاں نے ابو بکر اپنے سودے تے پکا رہی, غلام تو دے دے کلو سونا میں دے دے نہیں ہاں. میرے بھائی نبی علیہ السلام نکلے حرین وال. فرمایا ننگ دے اتھوں بھی پھیرا مار جانے ہاں. بڑا تنگ کیتا ہے کافرہ نے, حنین چھڑ کے نس گئے. تے جڑا اتھوں مال غنیمت ملے ہے میرے نبی نے انہاں نو دے چھڑیا جڑے نویں مسلمان ہوئے نے. تے کچھ انصاری مہاجر صحابہ آندے نے لو ساڈیاں تلواراں نالوں خون بھی نہیں سکھیا. تے نبی نے مال پہلیاں نو دے چھڑیا ہے. آسمان تو جبریل آندے نے آندے نے محبوب جی اے تھوڑے یار ویکھو کی گلاں پہ کر دے نے. نبی علیہ السلام نے سارے انو کٹھا کر لیا ہے. فرمایا میرے صحابیو تسی کنگال سو, میری وجہ تو اللہ نے غنی کیتا ہے. تسی گمراہ سو, میری وجہ تو اللہ نے تھانو ہدایت دیتی. تسی آپس دشمن سو, میری وجہ تو اللہ نے پیار پا دیتا. ہن تسی منو آکھو جدو تو مدینے آیا سہ تینو رہن واسطے تھاں کو نہیں سی دیندا, سا رہن واسطے تھاں دیتی, تھاں دے نہیں. تے چوتھی گل لے وے الا ترزون کیا تسی راضی نہیں مکے والے مالو منحال لے جان, تسی آمینہ دا لال لے جاؤ. تے پتہ کیا دینے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا. ساڈی ونڈ محمد آئے سرور دعا جہانا. لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ. اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا. لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں. اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائیں. لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے.
ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے ایتھے یہ 6000 قیدی بنائے نے انہاں قیدیاں چ میرے نبی دی بہن شیمہ بھی ہے جڑی رضائی بہن ہے تے ماں حلیمہ بھی ہے جدا دودھ نبی نے پیتا ہے انہاں نو ہاتھ کڑیاں لگیاں نے تے رحمت للعالمین چ قاضی صاحب لکھ دے نے انہاں نو ہاتھ کڑیاں لگیاں نے تے آندیاں نے وے نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتھے وے تے آندے نے اماں تو ساڈے جرنیل نو کی کہنا ہے فرمایا دسو تے صحیح اکھاں چکھاں مل گیاں سارے راز ہی کھل جان گے دور خیمہ لگ ہے پہن دی ملاقات 55 سال بعد ہوندی ہے تے میرے نبی کو جا کے ایسرا کر کے اپنے بازو تو کپڑا تاں کر دیئے آندیے ویرا میں تینوں چھوٹیاں ہوندیاں لوریاں دین دی رہیاں اے تو ایک دن دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے اللہ اللہ تے آندیے سنوے پیر پیران دے آ پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سنے میری اسی غریب کنگال نمانے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال اتیرے پتہ کی آندی سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وہاں تیری پین رضائی تے تمہیں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلا یاد کرائیاں میں شیمہ میری ماں حلیمہ اسی دوویں تیری دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میسا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کڈان دی آج تو بن گیا پیر جگان دا آج تو بن گیا پیر جگان دا تے پایا شان اچیرا ایسے صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے یہ گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے پینا نہ حق مارن والیا پینا نو تکے دے کے کرو نہ کڈیا کر پینا نہ لڑیا نہ کر اینا دے دل بڑے نرم و نازک ہوندے نے اینا دی آنکھ چو آنسو نکلیا تے اللہ دے عرش لا دوے گا تے آقا علیہ السلام نے ویلہ سلوکی کیتا ہے موڑیا اتھوں چادر لا کے پاک رسول الہی ایٹھ وشائی شیمہ کارل تے ادبہ نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلاندی اے جے میری بہن شیمہ جو رہی ہے منو کھڈاندی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترامو اے شیمہ حلیمہ دے پاروں اے چھڑ دیو کئی دی سارے جب حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیمہ دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا
6000 دا 6000 ہی پڑھ لیندہ ہے وَنَا شَهَدُ اللَّهِ إِلَهَ اے جے سلا رہنی 6000 بھی مسلمان ہویا ہے 2000 مکے چ بھی ہویا ہے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے سانو سارے انو آپس دے اندر قطع تلقی تو بچائے اور صلہ رحمی کرن دی توفیق الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرض المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عظیم الباس رب الناس وشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر السقم اللہ تیرا گناہ غار بندہ میرا بھائی عمران بڑے انتظام بڑے اہتمام کر دے کتے افطاریاں کتے سریاں کتے علماء دیا خدمتاں کتے بچیاں نو پڑھان دے انتظام کتے مسجد نو بنان دے انتظام اللہ میں دے واسطے دعا کرنا اللہ اس میرے بھائی تے رحم فرما اللہ ادھر رزق چ برکات نازل فرما اللہ ادھیاں کلی پریشانیاں دور فرما میرے اللہ ادھیاں کلی کاروباری پریشانیاں دور فرما اللہ ادھا تو مددگار بن جا اللہ غیب دے خزانے اچھ میرے اس بھائی نو وافر مقدار چ حلال رزق عطا فرما اللہ یہ دین دا کام کرنا خلوص نیت دے نال اللہ ادھا قبول فرما اور ادھے جنہیں معاونین نے دے دوست کاروباری احباب اللہ سب دے رزقہ چ برکتہ عطا فرما میرے اللہ رمضان گزر گیا ہے اسی یہ قدر نہیں کر سکے اللہ تیرا مہمان آیا چلا جا رہا اللہ ساڑھے کو حق ادا نہیں ہویا اللہ ساڑھے کو حق ادا نہیں ہویا اللہ یہ تیرا مہمان کی تینوں شکایت نہ کر دے اللہ رمضان دیا شکایتہ کو بچا میرے اللہ یہ تیرے فقیر بندے اللہ یہ تیرے بگتے بندے اللہ یہ تیریاں بگتیاں تیرے در تے اپنی چولیاں پھیلا کے بیٹھے رہے اللہ لیلۃ القدر دی رات ہے اللہ انہاں سارے آتے اپنا رحم فرما میرے اللہ انہاں بندے بندیاں تے اپنا رحم فرما اللہ انہاں دے گناہ معاف کر دے اللہ انہاں راتاں دی برکت دی نال ہی ساڑے گناہ معاف کر دے میرے اللہ ساڑے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ ساڑے تو ود کے گناہگار کوئی نہیں تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں اللہ ساڑے گناہ وارو معاف کر دے اللہ ساڑے گناہ وارو معاف کر دے اللہ ساڑے گناہ بڑے نہیں اللہ گناہ وادیاں پڑھنا کتے لے کے جائیے اللہ ایک گناہ وادیاں پڑھنا کتے لے کے جائیے اللہ تیرے در تو علاوہ کوئی در نظر نہیں آ رہا اللہ تیری رحمت دا سمندر بے کنار ہے اللہ ایک گناہ وچ لبڑیاں نو اللہ گناہ وچ لبڑیاں نو اپنی رحمت دی ٹاکے لا لے اللہ اللہ انہاں گناہ وچ لبڑیاں نو اپنی رحمت دی ٹاکے لا لے اللہ اللہ اے نکے نکے بچے اللہ اے سفید داریاں والے میرے بزرگ جنہ دے وال اللہ اسلام چ اللہ تیرے مسلک چ اللہ دین دے اندر سفید ہو گئے تو کہنا ہے میں سفید والا دی حیا کرنا اللہ میریاں ماما جنہ دے وال سفید ہو گئے میریاں بچیاں میریاں پہنا اللہ تیرے اگے ہاتھ پھیلا کے بیٹھیاں نے کائنات دیا شاہ ساڑے اٹھے ہوئے تھانو خالی واپس نہ موڑی میرے اللہ جڑے بے اولاد نہیں نورینہ اولاد دے دے اللہ جڑے بے اولاد نے نورینہ اولاد دے دے اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک بیٹیاں دے دے
میرے اللہ ساڈے والدین تے رحم فرما اللہ جنہاں دے ماں باپ فوت ہو گئے اللہ انہاں دیا قبراں نو جنت دے بغیچے بنا اللہ میری مائی باپ دیا قبراں نو جنت دیا کیاریاں بنا اللہ میری اہلیہ دی قبر تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما اللہ میرے پائی عبدالحفیظ شہباز اللہ جتنے میرے عزیز و اقارب فوت ہو گئے سب دی بخشش فرما اللہ میرے چاچو میرے امی ابو اللہ سب دیا قبراں تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما اللہ میرے بھائی عمران دے والدین نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ یہ جنے بیٹھے نہیں کسے دا ماں ٹر گئی کسے دا باپ ٹر گیا ہے اللہ کسے دا پائی کسے دی پہن اللہ سب تے اپنا رحم فرما اللہ اس ملک پاکستان نو نستو نابود فرما اللہ اس ملک دے دشمنہ دا ستیہ ناس کر دے اللہ اس ملک دے دشمنہ دا ستیہ ناس کر دے اللہ اس ملک دے اندر کوئی تیر ملک دا دشمنے باہر ہے اللہ انہ دا ستیہ ناس کر دے اللہ میرے ملک دی فوج دی حفاظت فرما اللہ اللہ میرے ملک دے رکھوالیاں دا رکھوالا بن جا اللہ اللہ میرے ملک دے نوجوانہ دا رکھوالا بن جا اللہ میرے ملک دیا جنیاں جنسیاں نے تیرے ملک حفاظت کر رہی ہیں اللہ سب دا محافظ بن جا اللہ اللہ اس ملک دے چپے چپے انچ انچ دی حفاظت فرما اللہ اس ملک سے امن پیدا فرما اللہ اس ملک نو دہشت گردی بد امنی تو محفوظ فرما اللہ اللہ جتھے جتھے مسلمان وس رہے نے سب دی حفاظت فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما اللہ غزہ دے مسلمانہ دی مدد فرما اللہ اسرائیل دا ستیہ ناس کر دے اللہ اسرائیل نو صفائے ہستی تو مٹا دے اللہ یہودیت دا ستیہ ناس کر دے میرے اللہ مسلمانہ دی مدد فرما اللہ تو رب اوہی رب اجوی اللہ تیرے فرشتے بھی اج ہوئی نے جنہیں بدر چاہے اللہ انہاں فلسطینیاں واسطے آسمان تو فرشتیاں نو مدد واسطے بھیج دے میرے اللہ قبر حشر دیا سختیاں کو محفوظ فرما اللہ قبر دے سپ بڑے زہریلے نی میدان محشر دیا زلتا بڑیاں نے اللہ قبر حشر دیا سختیاں تو محفوظ فرما میرے اللہ سی فقیر توگر بنا اللہ تیرے درد منگتے ہیں اللہ تیرے درد بخاری ہیں اللہ سی فقیر تو دستگیر ہے اللہ سی فقیر تو علا کل شیء قدیر ہے کائنات دیا شاہ تیرے رحمان ہوندہ واسطہ ہی تیرے رحیم ہوندہ واسطہ ہی اللہ ساڈے گناہاں نو معاف کر دے اللہ ساڈے گناہاں نو معاف کر دے اللہ ساڈے گناہاں نو معاف کر اللہ رمضان دے روزے رکھے اللہ قبول کر رمضان دے روزے دی حالت چلا کمیاں کتائیاں ہو گئی انسان اللہ درگزر کر اللہ حاجی سجاد صاحب دے والدین نو اللہ صحت دے حاجی راشد صاحب دے والدین دیا قبراں نو اپنے نور نہ منور فرما میرے پائی مرزا دی والدہ نو اللہ صحت دے اللہ صدیقی صاحب دے والد دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ جنہیں میرے دوست بزرگ بچے آئے اللہ انہاں سارے نو میری ماما بہنہ بیٹیاں نو اللہ سب نو دنیا آخرت دیا ساریاں نعمتاں مالا مال فرما میرے اللہ میرے بھائی عمران دا خرچ کرنا انتظام و اہتمام کرنا اللہ اپنی بارگاہ قبول کر لے اللہ اس میرے بھائی نو حضرت عثمان دا جنت گوانڈی بنا دے عبد الرحمن بن عوف دا گوانڈی بنا دے اللہ اس میرے بھائی دیا محنتاں کوشاں کاوشاں دین دے معاملات قبول کر غیب دے خزانے چو اللہ دی مدد فرما اللہ اتھو دے جنہیں جماعتی احباب نے سب دے کرانچ اپنی رحمتاں دا نزول فرما اللہ میرے بیٹیاں نو بیٹیاں دیتیاں نی نیک بیٹے عطا فرما اللہ میرے بیٹیاں نو بیٹے عطا فرما میرے اللہ میرے بچیاں نو ہر میدان کی کامیابی عطا فرما اللہ جتنے میرے بیٹے نے اللہ 5 میرے پتر نے اللہ سب دیا جوانیاں چ برکتاں عطا فرما اللہ میرے بیٹے دیا جوانیاں چ برکتاں عطا فرما اللہ انہاں دے دلاں چ دین دی محبت پیدا کر دے اللہ انہاں نو نیک صالح نورینہ اولاد عطا فرما اللہ میرے عتیق دی قوت بیانی دے اندر اللہ علم و عمل دے اندر اللہ او دی خطابت دے اندر اللہ او دی عمر انہوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ ساڑے سارے دے بچیاں نو صحت و ایمان والی لمبیاں زندگی عطا فرما اللہ انہاں بچیاں دے دکھ نہ وکھائیں میرے اللہ جنہ جنہ دے بچے اللہ دین تو دور نے اللہ انہاں دے دلاں چ دین دی محبت پیدا کر دے بھائی محبوب صاحب دی والدہ بیمار
انہاں دی بیٹی بیمار ہے ہسپیٹل چ داخل ہے دعا کرو اللہ پائی محبوب دی بیٹی نو صحت کاملہ عاجلہ عطا فرما ساڈے پائی عبداللہ صاحب نو اللہ صحت عطا فرما پائی محبوب دی والدہ دی قبر نو اللہ جنت دی کیاری بنا حاجی سجاد صاحب دے سسر دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا اللہ انہاں دے سسر دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا میرے اللہ جو سنے ہیں سنایا ہے اللہ عمل دی توفیق دے دے اپنی بارگاہ قبول کر لے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین ہے بھی 24ویں رات جامع مسجد المحمود اہل حدیث افغان آباد نمبر 2 گلی نمبر 7 اوتھے انشاءاللہ حضرت ربانی صاحب تشریف لے آ رہے نے سارے ساتھی اوتھے پہنچے